معاشرے ایک بہت بڑی غلط فہمی ہے اور اس غلط فہمی نے نسلاں دیاں نسلاں برباد کر دیتیاں نے، خانداناں دے خاندان برباد کر دیتے نے۔ فہمی پتہ کیڑی ہے؟ مہینے دا 5-6 لاکھ روپیہ کماؤندا ہوئے نا، اسی آنے جی بڑا سیٹل ہے، بڑا سیٹ ہے، بڑا اگے جا رہا ہے۔ کسی دی گراج 2-3 گڈیاں کھلوتیاں ہونا، اسی آنے جی کیا بات ہے، ایدے نالوں بڑا خوش نصیب کیڑا ہے؟ یا کسی کول کوئی عہدہ ہوئے یا کسی کو بینک بیلنس ہوئے، یعنی اسی نرا پیسہ ویکھ کے، نرا عہدہ ویکھ کے، نریاں گڈیاں ویکھ کے آنے اے بندہ بڑا سیٹل ہے، بڑا سیٹ ہے، بھاویں نماز پڑھے تے بھاویں نہ پڑھے، حرام حلال چ تمیز کرے تے بھاویں لوگاں دے حق حقوق ادا کرے تے بھاویں، بس اسی دنیا دی اینک لا کے ویکھنا ہے کو گڈی کنے پیسیاں دی ہے، یہ کوٹھی کڈی وڈی ہے، کنے کنال چا، یہ گراج کنیاں گڈیاں نے، عہدہ یہ کو کیڑا ہے؟ بس اسی عہدہ ویکھ کے، پیسہ ویکھ کے، منصب ویکھ کے آنے اے بندہ بڑا سیٹل ہے، بڑا سیٹ جا رہا ہے۔ بے نماز بندہ، حرام خور بندہ، رب رسول دا باغی بندہ، سونیاں دے چمچیاں چ بھی کھائے تے مل کے بولو سیٹل ہو سکدا؟ سیٹل ہو جے، کن کھول کے سنے ہو، سیٹل ہو جے جیڑا آپ بھی 5 وقت دی نماز پڑھ دے تے جیدے بچے بھی 5 وقت دی نماز پڑھ دے، اور سیٹل ہو جے جیڑا آپ بھی نمازی ہے تے جیدیاں بچیاں بھی نماز پڑھ دیا نے، جیدیاں تیاں دی ہے، چہرے تے پردہ ہے، حیا ہے، غیرت ہے، شرم ہے، اور سیٹل ہو جے پاویں او ککھاں دی کلی چ رہندا ہے، چھوٹے جے کوٹھے چ رہندا ہے، کرائے دے مکان تے رہندا ہے، سیٹل ہو انسان جے جیدے گھر دے وچ روزانہ قرآن کھلدا ہے، اور سیٹل ہو بندہ ہے جیدی بیوی گھر چ قرآن کھولے، جیدی بہو گھر چ قرآن کھولے، جیدی جوان بیٹی گھر چ قرآن کھولے۔ سیٹل تے او ماں باپ نے تے او لوگ نے نا، ادھر ویکھو میں ویکھیا کئی ماں باپ جڑے بچیاں نمازی نہیں بناندے، دیندار نہیں بناندے، آپ مر گئے نے، بچیاں بچے بے دین ہو گئے، آوارہ ہو گئے، موبائل کناں نوں لائے نے، کدی کسے چونچ، کدی کسے چونچ، کدی کسے چونچ، تے سیٹل پتہ کیڑا ہے؟ آپ قبر چ ٹر گیا ہے تے بچی نور ویلے اٹھ دیئے، نالے نماز پڑھ دیئے، نالے سجدہ کر دیئے، تے نالے آندیئے ربنا اغفر لی والے والدیہ۔ او بندہ سیٹل جے جے دے مرن تو بعد جے دیاں بچیاں با پردہ نے، نمازی نے، دین پڑھ دیاں پڑھا دیاں نے۔ اچھا جڑا بندہ فجر دی نماز نہ پڑھے تے رات نو 2-2.5 لاکھ روپیہ گھر لے آوے، انہوں دی سیٹل آندی ہو، توجہ کرو، میں بخاری شریف جو پڑھیا ہے، میں نہیں جی کو گل کہنے لگا، بخاری کھل گئی جے، نبی پاک نے فرمایا جیڑا بندہ بلا وجہ سورج نکلن تو پہلے فجر دی نماز نہیں پڑھدا، آقا فرماندے نے شیطان دا قیدی ہے تے کائنات دا خبیث آدمی۔ تواڈے کولوں میں پوچھنا ہے جنہوں نبی پاک کہنے شیطان دا قیدی ہے، جنہوں نبی پاک کہنے کہ خبیث آدمی ہے، انہوں سے آندے ہو بڑا سیٹل ہے۔ اگر کوئی بندہ یہ بات کہے یا حافظہ منو یہ بات کہن کہ شیخ صاحب فلاں بندہ بڑا خبیث جے، فلاں بندہ بڑا گندا جے، فلاں بندے دے کولوں بچ کے رہا جے، ہن اس بندے واسطے مر مٹن دا مقام ہے کہ نہیں جے دے بارے حافظ صاحب کہہ دین کہ فلاں بندہ خبیث ہے، جنہوں مدینے والے امام کہہ دین کہ فلانا بندہ خبیث ہے، تسی آندے ہو سیٹل ہے، تسی آندے ہو بہت اگے ٹر گیا، کتھے ٹر گیا؟ میرے پیارے بھائیو، نبی علیہ السلام دی حدیث جے، اے کتاب التہجد جے، صحیح البخاری جے، پھر نہ کیا جے علماء کرام نے سانوے حدیثاں نہیں سن سنائیاں، علماء کرام نے سانوے پیغام نہیں سی دیتا۔ نبی علیہ السلام نے فرمایا، پوچھیا گیا اللہ دے نبی علیہ السلام فجر دیاں اذاناں ہو گئیاں، فجر دیاں جماعتاں ہو گئیاں، اللہ دے نبی علیہ السلام جی سورج نکل آیا ہے لیکن بلا وجہ اس بندے نے اپنا بستر نہیں چھڑیا۔ آپ نے فرمایا ذاکا رجل بال الشیطان فی اذنیہ، اے ایڈا گندا بندہ ہے، شیطان نے دے کناں چ پیشاب کرتا ہے۔ ہن فیصلہ تواڈے تے وے، جڑا بندہ ڈیلی شیطان کولوں پیشاب کروائے انہوں تسی سیٹل آندے ہو، صرف عہدہ ویکھ کے، صرف دنیا ویکھ کے۔ میرے پیارے بھائیو، سیٹل تے ہوئے کہ جے سر تے کوئی تلوار لے کے بھی نہیں کھلوتا، جدو موذن آندا نا الصلاۃ خیر من النوم، اور بستر چھوڑ دیندا ہے، نیند چھوڑ دیندا ہے تے مصلی تے آ کے اپنے رب دے سامنے غلام بن کے تے اپنے اللہ دے سامنے جھک جاندا ہے۔ جڑا بندہ عصر دی نماز نہ پڑھے، وہ پاویں روزانہ 5 لاکھ روپیہ گھر لے آئے ہاں، 10 لاکھ لے آئے ہاں، وہ سیٹل ہے؟ بخاری مسلم دے اندر میں پڑھے ہے، فرمایا اللہ دی تفوتہ صلاۃ العصر فکأنما وطر اہلہ ومالہ، فرمایا کہ جیڑا بندہ عصر دی نماز فوت کر دے، سنو تے آنا، یعنی عصر دی نماز انہیں نہیں پڑھی،
اے کسے پیر دی گل نہیں جے، کسے ملنگ دی گل نہیں جے، ادھروں سن کے ادھروں کڈ نہ دیا جے، کسے بابے دی گل نہیں جے، میرے ورگے کسے عام مولوی دی گل نہیں جے، اے مدینے والے مرشد دا فرمان جے۔ فرمایا جدی نماز عصر فوت ہو گئی انجی سمجھ لو او دا کاروبار بھی برباد ہو گیا تے او دی اولاد بھی برباد ہو گئی۔ اور یار ساڑی عقل تے کیوں پردہ پہ گیا ہے؟ نبی پاک دے فرماندے نے او دی ہر شے برباد ہو گئی تے اسیاں نے بڑا سیٹل جا رہے ہیں، اسیاں نے بڑا سیٹ جا رہے ہیں، بڑا اگے جا رہے ہیں۔ میرے ویریو میرے بھائیو، نبی علیہ السلام دی حدیث جے مسلم اندر فرمایا من تارک صلاۃ العصر فقد حبط عملہ، جیڑا بندہ عصر دی نماز پڑھدا ہی نہیں، فجر پڑھدا ہے، ظہر پڑھدا ہے، مغرب پڑھدا ہے، عشاء پڑھدا ہے، عصر پڑھدا ہی نہیں، بلا وجہ نہیں پڑھدا، فرمایا اللہ تبارک و تعالیٰ او دیاں باقی نیکیاں بھی برباد کر دیندے نے۔ اللہ نے تو عصر نہیں پڑھدا، میں نے تیری باقی نیکیاں بھی نہیں چاہیے۔ میں ویکھن دیا کہ ویکھو ویکھی دیندار لوگ، حاجی صاحب دیندار لوگ بھی بے دین ہون ڈے نے۔ وہ سمجھتے ہیں جد کو پیسہ بڑا ہے بڑا سیٹل ہے، جد کو عہدہ بڑا اچھا ہے بڑا سیٹل ہے، جیرے گراج 5-7 گٹیاں نے بڑا سیٹل ہے۔ اور میرے پیارے بھائیو، پاویں کسے بندے کو ٹوٹا سائیکل بھی نہ ہوئے، جے 5 ٹائم دی نماز پڑھدا ہے، سجدے چ روندا ہے، رب دا قرآن کھولدا ہے، بینکاں تو سود نہیں لیندا، اللہ دی قسم اینا سیٹل ہے، پیر چکدا ہے تے زمین بھی سبحان اللہ کہندی ہے تے رحمت دے فرشتے بھی سلام کردے۔ جڑا بینک تو لوے کروڑ روپیہ سود تے سال بعد بینک نوں دے 1 کروڑ تے 5 لاکھ، یا بینک تو لوے 10 لاکھ روپیہ 6 مہینے بعد بینک نوں دے 10 لاکھ تے 50,000 یا 11 لاکھ، تسی اس بندے نوں آندے ہو سیٹل ہو، بڑا دا ہاتھ پہ گیا جی؟ نہیں نہیں نہیں، نبی پاک نے فرمایا جڑا بندہ سود تے پیسے لیندا ہے تے پیسے دیندا ہے، ایڈا بدبخت آدمی ہے، سدھا اپنے رب دے نال جنگ لڑدا ہے۔ اور جنگ لڑنے والا بندہ بھی سیٹل ہو سکتا ہے۔ اس واسطے اپنے حالات دا گلہ نہ کرو۔ 10,000 لیندے جے، 15,000 لیندے جے، دھیاں نو حرام نہیں جے کھواندے، ماں باپ نو حرام نہیں جے کھواندے، بچیاں نو حرام نہیں جے کھلاندے، اللہ دی عزت دی قسم تواڈے نالوں بڑا سیٹل کون ہو سکدا ہے؟ چلتی ہوئے جڑا اپنی آخرت بنا رہا ہے۔ اور سیٹل بندے دی تانوں ایک میں زبردست خوبی دساں، ساڈے ساریاں چوں سیٹل بندہ ہوئے جے دی عبادت تے جے دا کردار ویکھ کے اج بھی رحمت دے فرشتے انہوں سلام کرتے۔ دنیا داروں دے گلاں وچ پھلاں دا ہار پائے تے نہ پائے، کوئی دنیا دار انہوں سلوٹ کرے نہ کرے، رحمت دے فرشتے او دا حیا کر دینے۔ سیٹل کون سن؟ لو میں قرآن دی آیت پڑھ کے تو انہوں بخاری پڑھ کے سنانا۔ اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا، سنو اللہ پاک دی پاک کلام۔ اللہ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، سنو لوگو جڑا میں پیغام دینا چاہنا، اللہ دی قسمیں سیٹل ہو جے، سیٹ ہو جے، آگے ہو جے، کامیاب ہو جے، جیدہ حیا آسمان دے پاک بعد بھی کر دینے، جیدہ احترام آسمان دے فرشتے بھی کر دینے، جنہوں سلام رحمت دے پاک بعد ملائکہ بھی کر دینے۔ رب دا قرآن کی کہہ رہے ہیں، فرمایا ہو والذی یصلی علیکم وملائکتہ لِيُخْرِجَكُم مِّنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ وَكَانَ بِالْمُؤْمِنِينَ رَحِيمًا۔ کائنات دا عظیم ترین انسان ہوئے، کائنات دا سیٹل انسان ہوئے، سب نالوں بہتر انسان ہوئے، جدے تے اللہ بھی اپنی رحمتہ نازل کر دینے، اللہ دی رحمت دے فرشتے بھی جدے تے صلاة نازل کر دینے، جدے لی رحمت دے فرشتے بھی دعا کر دینے، جدے تے رحمت دے فرشتے بھی سلام پڑھ دینے۔ آؤ لوگو سیٹل تھی ہوئے جڑا چل دا رنالا خورد دی اندر ہے، لیکن آسمان دے ملائکہ بھی او دا حیا کر دینے۔ روایت میں صحیح البخاری دی اندر پڑھی ہے، نبی علیہ السلام سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے حجرہ پاک اندر آرام فرمانے، اینج نبی علیہ السلام دی پنڈلی مبارک تو کپڑا ہٹے ہے، سیدنا صدیق آئے دے پیغمبر لیٹے رہے دے پنڈلی تو کپڑا ہٹے آ رہے ہے، سیدنا عمر آئے دے پیغمبر لیٹے رہنے دے پنڈلی تو کپڑا ہٹے آ رہے ہے، سیدنا عثمان آئے فجلس رسول اللہ صلی اللہ علیہ وسلم وسوا ثیابہ، پیغمبر علیہ السلام لیٹے نے تے
میرے پیغمبر بیٹھ گئے. میرے پیغمبر نے انج اپنی پنڈلی مبارک تے کپڑا کر لیا ہے. سیدنا صدیق چلے گئے, سیدنا عمر چلے گئے, سیدنا عثمان چلے گئے. اما فرماندیاں نے میرے سر دے تاج کی گل ہے, میرے بابا آئے تے لیٹے رہے تے پنڈلی تو کپڑا ہٹیا رہا ہے. سیدنا عمر آئے تے لیٹے رہے تے پنڈلی تو کپڑا ہٹیا رہا ہے. سونے جدو سیدنا عثمان آئے تسی بیٹھ گئے ہو تے اپنی پنڈلی مبارک تے کپڑا کر لیا ہے. نبی علیہ السلام نے جواب کی فرمایا ہے, آپ نے فرمایا میری عائشہ الا استحی من رجل تستحی منہ الملائکہ, میں اس عثمان دا حیا کیوں نہ کرا جس عثمان دا حیا آسمان دے پاک باز بھی کر دینے. اللہ جاندہ جے ویریو سیٹل دے ہوئے جدی حیا فاروں آسمان دے ملائکہ بھی جدا حیا کر دینے. اور میری چال دیاں کتاباں جو پڑھے ہیں سیدنا عثمان فرما دینے ہوئے لوگو دورہ جاہلیت دی اندر بھی میں کدی زنا نہیں سی کیتا, دورہ جاہلیت اندر بھی میں کدی بدی نہیں سی کیتے. رنالا خورد دے نوجوانوں شاید زندگی وفا کرے نہ کرے, میں طالب علم دا پیغام سنیا دے اللہ دی قسم ساڑھے جو سیٹل ہوئے جیڑا پوری جوانی دی اندر ہے, جیدے کول نیٹ والا موبائل ہے, جیدے کول طرح طرح دے پیکج نے, لیکن وہ دی تنہائی پا کے تے جیدی اندر حیا ہے, جیڑا نظر چکا کے چل دے تے آسمان دے فرشتے بھی جیدہ حیا کر دینے. بے غیرت سیٹل نہیں جے, دیوس سیٹل نہیں جے, زانی سیٹل نہیں جے, بدکار سیٹل نہیں جے, مسلمانہ دیاں بچیاں تے پینا دے نال دل بہلان والا بے غیرت بندہ سیٹل نہیں جے. پاویں سونے دیاں چمچیاں جو کھا لوے, پاویں لکھاں کروڑاں کما لوے. رب دا قرآن کی کہہ رہے ہو والذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور وکان بالمؤمنین رحیما. ساڑھے ہاں نا عموماً عورتاں دے اندر گلہ ہونا تے عورتاں دیاں نے جی فلاں جڑی عورت ہے نا انہیں 5 تولے سونا پایا سی, فلاں جڑی عورت ہے انہیں کھبے پاسے 6 چوڑیاں پائیاں سن, فلاں جڑی عورت ہے انہیں بھاڑ دا کپڑا پایا سی. اگر پردے دی اندر خواتین میری بات سن رہی ہیں نے اللہ دی قسمیں او عورت سیٹل ہے جیدی اکھ دی اندر حیا ہے, جن نے اپنے وجود دی حفاظت کیتی ہے, جڑی چل دی زمین تے وے آسمان دے ملائکہ بھی او دا حیا کر دینے. آئیے میں بخاری پڑھ کے سناوا, لیکن ذرا ایک باری بہار پیدا کرو ہاں جناب محمد. ماشاءاللہ تو ہی درود پڑھ دے ہو, میں سمجھنا ہو جلسے دا کوئی فائدہ نہیں جیدے جی جھگڑے تے غلط فہمیاں دور نہ ہون. سانو پتہ کی آندے نے جی وابی آندے نے درود نہ پڑھو, وابی کی آندے نے اچھی بولو اسی کی آندے ہیں درود اللہ دی قسمیں اسی یہ کدی نہیں کیا. اسی پتہ کی آندے ہیں اور میں نے جلسیاں چاہو پروگرامہ چاہو تاکہ غلط فہمی دور ہوئے. اسی یہ نہیں کہیں دے درود نہ پڑھو, اسی آندے ہیں درود نہ کڑھو. اور درود کڑھن دی لوڑ نہیں. اماندار نہ دسو جس نبی پاک دے لعاب چ شفا ہے, جس سونے نبی پاک دے وال چ شفا ہے, تے جڑا امت نو سرکار نے درود دیتا ہے اس درود چ کنی شفا ہے. اور یار اسی درباراں تے بہ کے, مزاراں تے بہ کے, خانقاہاں تے بہ کے, مسجداں چ بہ کے, حجریاں چ بہ کے جہو جہا بھی درود کڑھاں گے مل کے بولو سرکار دے الفاظ دا مقابلہ ہو سکدا. ایک باری ذرا بہار پیدا کر دیو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرمانے. توجہ میرے وال جڑی گل میں کرنی چاہنا, سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ اینج نبی علیہ السلام دا سالن لے کے دے غار حرا اندر نبی علیہ السلام دے کول جا رہی ہیں. سیدہ خدیجہ تو پہلے آسمان تو سیدنا جبریل آ گئے تے سیدنا جبریل آ کے کہن لگے اللہ دے نبی تہاڈی وفادار بیوی, حیادار بیوی, پردے والی بیوی دکھ دے دناں دے اندر تے پریشانی تے تنہائی دے دناں دے اندر تہاڈے قدماں تے قدم رکھ والی تواڈی غیرت عزت تے پردے والی بیوی خدیجہ آ رہی ہے. سونےو جدوں تواڈے کول خدیجہ ہے پہلے تسی کھانا نہیں کھانا, پہلے تسی ناشتہ نہیں کرنا, پہلے تسی کھانا تناول نہیں کرنا. ہاں جبریل میں پہلے کی کرنا ہے؟ سیدنا جبریل فرماندے نے سونےو خدیجہ نو تسی کھانا کھان تو پہلے کہنا ہے خدیجہ اللہ نو تیرا کردار اتنا پسند آ گیا ہے, تینوں جبریل بھی سلام کر دے تے تینوں جبریل دا رب بھی سلام کر دے.
اللہ دی قسم عزت والی بی بی ہو جیڑی اپنے خامن دا گلا نہ کرے، جیڑی غیراں ول نہ ویکھے، جیڑی خامن دے اگے زبان نہ چلائے، بلکہ اپنے خامن دی وفادار بن کے رہے، غربت دے دن اندر بھی او دے پیراں تے پیر رکھے۔ خدیجہ تینوں جبریل بھی سلام کر دے تے جبریل دا رب بھی سلام کر دے۔ وبشرھا ببیت، اے جے سیٹل، وبشرھا ببیت فی الجنہ، تے نال خدیجہ نو بشارت دے دیا جے خدیجہ تو چل دی مکے دیاں گلیاں دے اندر ہے تے اللہ نے جنت دے اندر تیرا خوبصورت محل آباد فرما دیتا ہے۔ پھر میں کیوں نہ کہا ہو واللہ اما عائشہ صدیقہ دی گل اسلام مولانا عبدالمنان راشد صاحب، متکلم اسلام مولانا عبدالمنان راشد صاحب، ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دی گل کی تھی، انہاں دی عزت دا نعرہ ماریا تے جامع ترمذی جو ایک روایت پڑھ دینا، نبی علیہ السلام ماں دے کول بیٹھے نے تے ماں نو کہن لگے یا عائشہ ھذا جبریل یقرئک السلام۔ آپ نے فرمایا عائشہ اے میرے کول جبریل آئے نے تے معصومہ دے امام تینوں سلام کر دینے۔ او میرے باپ میرے بزرگ تیری بیٹی پردہ کر کے جدوں بلوغ المرام پڑھنا سے حافظ صاحب دے کول مدرسے اندر ہوئے، تیری ہمشیرہ جدوں ہوں دیئے پردے دی چال چل دیئے، حیا دی چال چل دیئے، کتے قرآن ناظرہ پڑھ دیئے، کتے قرآن دا ترجمہ پڑھ دیئے، کتے حدیث پڑھ دیئے۔ اے او لوگ سیٹل جنہ دیاں پہنا دین پڑھائیاں نے، بیٹیاں دین پڑھائیاں نے، باہر صورت میں دسنا ہے جانا لوگوں اپنے مغال دے دور کر لو، نرے عہدے نال بندہ سیٹل نہیں جے ہوندا، نرے پیسے نال بندہ سیٹل نہیں جے ہوندا، سیٹل تے اوئے ادھروں اللہ دا ذکر کر دے تے نال اللہ آسمان تو رحمت دے فرشتیاں دیاں فوجاں نازل فرما دیندا ہے۔